اللہ پاک قرآن پاک اندر فرماتے نے فرمایا یا ایتها النفس المطمئنہ مطمئنہ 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 ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی جدو بندے دا وجود اور بندے دی روح تمہیں پاک ہو جان تمہیں پوتر ہو جان جدو نفس نفس مطمئنہ بن جائے پھر حالتیں بن دیاں نے پھر بندے کو موت والا فرشتہ آ جاندا ہے روح کڈن والا فرشتہ آ جاندا ہے بندہ ڈردا ڈردا کوئی نہیں نفس ڈائریکٹ مخاطب ہوندا ہے فرشتے دے نال او کہندا یا ایتھا النفس المطمئنہ اے مطمئن جان اے پاکیزہ جان اے پوتر جان نکل اپنے جسم دے وچوں باہر آ جا او کہندا کدھر جانا ہے او کہندا ارجعی الی ربک ارجعی الی ربک آ میں تینوں تیرے اس رب کو لے کر کے جاواں جدی یاد وچ تو رات نوں اٹھ کر کے تہجد پڑھیا کردا سیں آ میں تینوں تیرے اس رب دی ملاقات کو لے کر کے جاواں رات دیاں طریقیاں دے وچ او جدوں دنیا اپنی اکھاں چ نیند دا کجلا پاک کے ستی ہوندی سی او جدوں لوگ خواب کاواں وچ خواباں جھوٹ دے ہوندے سن خواباں دیاں پینگاں تے بیٹھ کر کے جھوٹ لیندے ہوندے سن تو مصلی تے ڈگ جاندا نیریاں وچ سجدے کردا نیریاں وچ سجدے کردا تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں او جس رب واسطے جھکدا رہے ہیں آ میں تینوں اس رب ول لے کر کے جاواں او جس مالک دی خاطر تو دنیا دیاں ساریاں رنگینیاں چھڈیاں نے آ ہن تینوں تیرے رب کو لے کے جان دا وقت آ گیا ہے ارجعی الی ربک ارجعی الی ربک آ میں تینوں تیرے رب ول لے کر کے جاواں کیڑی حالت دے اندر کیڑی حالت دے اندر راضیۃ مرضیہ راضیۃ مرضیہ گھبراویں نہ ٹینشن لینا پریشان نہ ہوویں تینوں پہلے خوشخبری دینا تیرا رب تیرے راضی ہو چکا ہے تیرا مالک تیرے راضی ہو چکا ہے تیرا خالق تیرے راضی ہو چکے ہیں راضیۃ مرضیہ روح اللہ پاک دی بارگاہ اندر پہنچایا گیا ہے جب اوتھے پہنچایا گیا تے آواز آئی ہے فادخلی فی عبادی ہائے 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 فادخلی فی عبادی چس نہ آ گئی نمازاں پڑھن دی لطف نہ پہ گیا رات دیاں تہجداں دا اور لطف نہ آ گیا دنیا تے اللہ پاک نو یاد کرن دا انہاں رنگینیاں تو وکھریاں ہو کے اپنے مالک نال یاریاں پان دا جو لطف آ گیا ہے اج پلڑے چ تل دیاں پیاں نے نمازاں اس بندے دیاں فادخلی فی عبادی وادخلی جنتی آ میری جنت وچ آ جا آ میں تینوں جنت دیاں حوراں دیواں اے دنیا دیاں کڑیاں دے مگر تو نہیں لگا اے دنیا دیاں حسن دیاں کڑیاں دے مگر تو نہیں لگا اے دنیا دیاں ساریاں عورتاں جڑیاں میک اپ کر کے بن صبر کر کے لنڈے دا مال بن کے تینوں اپنی طرف بلاندیاں رہیاں تو بدار حسن ول نہیں گیا تو ساڈے ول آیا میں نوجواناں نوں دعوت دیواں گا اوے نوجوانو اے کدھر لگے پھر دے دے اے کناں دے مگر لگے پھر دے دے کوئی رکشے تے جاندی ہے او دا نمبر نوٹ کرنا ہے کوئی گھر دے وچوں چھٹی کر دی ہے چھٹی دا ٹائم نوٹ کرنا ہے کوئی سکولوں نکل دی ہے سکول دی گھنٹی دا ٹائم نوٹ کرنا ہے کوئی موٹر سائیکل تے جاندی ہے موٹر سائیکل دا نمبر نوٹ کرنا ہے اوے کملیا یہ مکافاتی عمل ہے ہو سکتا ہے اس رکشے دا نمبر تو نوٹ کیتا ہوے تے جڑے رکشے تے تیری بہن جاندی ہوے او دا بھی کسے نے نمبر نوٹ کیتا ہوے چھڈ دنیا دیاں ساریاں کڑیاں تے کڑیاں سب کچھ چھڈ دے اپنے من اپنے نفس نو مطمئن بنا اللہ تینو جنت دیاں حوراں عطا کرے گا او کڑیاں عطا کرے گا او مٹیاراں عطا کرے گا